بھی لکھو پیر میرے شاہ صاحب تاجدار گولڈن فرمائے کیڑا کمال ہے اے جنہوں مرضی آپ کو لکھ چھڑے دا فرمایا کمال نہیں فرمایا غالب دے وے کاغذ بھی رکھ دے تے قلم بھی رکھ دے کاغذ بھی رکھ دے قلم بھی رکھ دے تے قلم نو وہ جو حکم دے نہ قلم لکھے فرمایا تو اپنے آپ کو نبی آگنا ہے ماں نبی نہ ماں نبی نہ ماں نبی نہ نبی دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ